دھیاں گھر میں چونن بیٹیاں دے ڈاٹھے مانن بزرگ بیٹھے یارو حیام والے بیٹھے دھیاں دے پھیری والے لگے بھرا مالے بلاؤ بیٹھے جدر تھی دے پھیر کو رخصت کرے لے چکر چری دے رودا کیوئے آدھے خبر گرمی باپ تاج والا ہی دے لگتا ہے کائنات خوش گئی ہے جدران کی تھی رخصت کی تھی اعلانہ نہیں یار امیرہ تو بول دا جا یار تیری فرض ادا کی دے میں نے آپ فرما دے فرض ادا کی دے سارے حیام والے بیٹھے ہیں جدر تھی گروہ صد کرن پونے روگا کیوئے اماں فرض ادا پہ کرے نیر کیوں ہے بینا آدھے دے کو خبر گرنی آدھے رات دویلا توکھنا پھاپڑ ستاویا یا پھٹے پوچھن والی تھی جی جی علاویا وہ تردہ پاس آنا والا ویا یہ تھی پیو دے پیرہ کھڑو گئے تو آمہ دے ہاتھ جاویا مولا تے گزارا دے بابے دواز آئے تے گزارا دی چادر دواز آئے دھیا گرو ماں پیاں دے دکھ نہیں دیتے سبحان اللہ کوئی بھین پھراوا دا صدمہ برداشت نہیں کرے لیا مولا شالا پھرا سکھے ہویا مولا اماں تے ابا شالا سکھا ہویا جد ماں تے پیو ٹھو گئے ہوئے پے کے مار مکھ ہوئے بولو تا جا یار سبحان اللہ سبحان اللہ بے کے مان ماما نال بولو تا جا کیا پتہ پھرا دے بوہے دے آواں کھل دے بلے دے یا نہیں بلے دا کیا پتہ بھر جائی پتا کھویلیو یا نہیں کھویلی اگے سسرال تو رو دیا روٹی گما گل نال آویا متھا چمتے دکھ سن پاوے سبحان اللہ سبحان اللہ ماں دے قدم بیٹھا گھٹے دے میں مقامہ بابا تیرا وقت کیمتی ہے قدم گھٹے نے ماں بیا دے ماں جے اجازت دے حلالی پتر ہو دے یا تھی ہو دے اماں تے اپنے دی اجازت بغیر دیوار نہیں ٹپ دے چاہو دیواری دی گالی دی عزت والی تھی اپنے دی اجازت بغیر نہیں دیا حجام والا پتر اماں دی اجازت بغیر نہیں دا لیکن محمد کا فرمان دیا عورت دی غیرت مرد دی غیرت عورت لباس خوشبی دیے کہ عورت کا لباس عزت والا ہے سمجھائے مرد غیرت والا ہے جڑی عورت بی کا لباس عزت والا ہے سمجھائے پھرا غیرت والا ہے جڑی بی کا لباس عزت والا ہے سمجھائے بابا غیرت والا ہے جڑی عورت کا لباس عزت والا کہنی ٹپر دا ٹپر بولتا چھوڑو یار گھر پہ آؤ محمد دے غلام صدین دے وے مدینے دی سرزمین دے ابو محمد وے گھٹو گئے پچھو زہرا قدم رکھے دیئے پچھو علی دے قدم آنا مالک عجیب قانون سوار کو ٹھردن بیوی پچھو ٹھر دیئے اللہ فرمائے دے میرے محمد دی تھی وڈے فرما والی ہے میرے نبی دی تھی وڈے حیاء والی ہے ابو میرا محمد ویدہ ٹھر گئے اپنے بابے دے قدمہ دے نشانہ دے زہرہ دے قدم تو علی دے قدم تلے نبوت دا پر گئے